الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے پہلی دروش پڑھو صلاة آپ اپنی پوری محنت کر رہے ہیں کیونکہ آپ ہمارے بزرگ ہیں اللہ آپ کو ہمیشہ سلامت رکھے بہت مہربانی بچے میلا ٹھیلا ہمیشہ ویکھ کے دیکھا جاتا ہے کھڑا ہو کے حضور کا ذکر بڑے ادب سے سنا جاتا ہے جگہ ہے ادھر ہے یہ جگہ ہے نا بھائی ہمارے پاس ہے نا ہمارے دل کے قریب ہے یار اوکے شاباش بڑے بھائی جان پلیز مہربان آ جاؤ ایتھے کچھ نہیں ہوندا دل پھر تھوڑا کرے تے پھر ایتھے آ جاوے جی پھر بھائی نہیں روکاں گا اللہ تانو سلامت رکھے زندگیوں میں تہاڈیوں بہت شکریہ ایک تو مرتبہ حضور دی بارگاہ دروشی پڑھو اللہ کا شکر ہے کہ میں نے جو اپنے چھوٹے بھائی سے وعدہ کیا اس سے میں 4 منٹ پہلے آ گیا ہوں میں حقیقت جو وعدہ کیا پوچھو بھائی زندہ اللہ ان کو زندگی دے جو وعدہ کیا میں نے کہا جی سوا سے پہلے پہلے میں آپ کے سٹیج پہ ہوں گا کیونکہ ڈرانے والے کافی ہوتے ہیں انہیں کوئی نہیں آنا اللہ تعالیٰ معافی دے وے ہاں جی بس اللہ سانو مسلمانوں ہدایت نصیب فرمائے جتنے بیلی بیٹھے ہو ذرا محبت نال آکر مولا دی بارگاہ دروش ہی پڑھو اسی اپنے آقا دا میلاد پڑھیے جنہاں نو دروش شریف آندا تھوڑا جا پڑھ لو صلوات ہو میں قبلہ شاہ صاحب اور کامران بھائی بیٹھے ہیں قاسم بھائی جتنے حضور دے غلام میرے چھوٹے بھائی بیٹھے ہو علامہ صاحب بیٹھے ہیں صدیق بھائی سرکار دا فرمانے دی شان ہے تاجدار انبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑا میرا امت ہی دیہاڑی وچ 50 واری میرے تے درود پڑے میں جٹاں کول آیا بیٹھا اے اج پتہ لگنا جٹاں دا وی ہاں جی تو سرکار نے فرمایا جڑا میرا امت ہی 50 واری میری ذات تے ببرکات تے درود پڑھیا انعام سنیا جے کلیڈا ٹھڑ جاس 50 واری میرے آقا کریم نے فرمایا جڑا میرا امت ہی محمد و آل محمد تے درود پڑھے حضور انعام کیے فرمایا قیامت والے دیہاڑے میں محمد کریم علیہ السلام اپنے امت ہی نال مصافہ کراں گا یعنی پنجابی جاندے نے سلام لواں گا تے تہاڈا دل کردا ہے کہ نہیں کردا جی کردا نا بھی حضور سانو سلام لے اور میں دوسرا مفہوم حدیث پاک دا تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فرمایا حشر والے دیہاڑے کچھ ایسے لوگ ہون گے
جنہاں میری امت چوں کچھ لوگ ایسے ہون گے جنہاں دے متھیاں تے لکھیا ہونا ہے کہ اے جنتی نے تسی بھی بیٹھے ہو ایک سو اکا لیو ایتھے بھی آ گئے چلو جنہاں دے متھیاں تے لکھیا ہونا ہے اے جنتی نے یا رسول اللہ کون لوگ نے فرمایا جڑے کثرت نال محمد و آل محمد تے درود و سلام پیش کردے نے اور جتنے بھائی بیٹھے ہو ذرا محبت نال درود شریف پڑھو انشاءاللہ میں تھوڑا جیا وقت تہاڈا لے کے سرکار دیاں بہت ساری گلاں اپنے بھائیاں تک پیغام مصطفیٰ پہنچانا چاہنا سارے بیلی سجے کھبے سٹیج تو سارے سٹیج والے نو اس واسطے نہیں بٹھائیں دے کہ صرف تسی جناب ماشاءاللہ ساڈے راکھے بن کے بہ رہے ہو ذرا تھوڑا جیا محبت ہاتھ بھی تہاڈا بھی ہونا چاہیے پڑھیے درود شریف الصلاۃ ہو ماشاءاللہ ماشاءاللہ پڑھو پڑھو بچیو ہن کیو پڑھو ذرا شاہ قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا بے شکریہ قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے ناراض نہیں امیر بیٹھے ہو غریب بیٹھے ہو گدا بیٹھے ہو بادشاہ بیٹھے ہو جٹ ہو ڈوکر ہو ملک ہو امیر ہو سیدزادے ہو حضور دا ذاکر بن کے آخنا قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے میں جنوں تکنا مینوں تے لگدا ہے کہ او دیوانہ حضور دا ہے میں جنوں تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے جڑا ہے او بولیا جے میں نہیں آندا تسی پی ٹی آئی والے دیو میں نہیں آندا تسی نواز شریف دیو میں نہیں آندا تسی نانی مریم دیو میں نہیں آندا تسی چاچو شہباز شریف دیو جڑا جڑا میرے نبی دا غلام بیٹھا ہویا ہے انج کر کے خبر میں جنوں تکنا مینوں تے لگدا ہے کہ اے دیوانہ حضور دا ہے جڑا ہے حضور دا او جنوں مان ہے نا سانو تے مان ہے اسی خدا دی قسم ہے 24 گھنٹے ہی کئی گل کرنے ہاں میں جنوں تکنا کیا بات سبحان اللہ مینوں تے لگدا ہے کہ دیوانہ حضور دا ہے میں جنوں تکنا قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے قبلہ شاہ صاحب بابا جی بڑے بھائی جان شیر سنیا ذرا جدوں وی محفل نبی دی سجدی جدوں وی محفل تھوڑی سی ڈلے جدوں بھی محفل نبی دی سجدی عرش تو قدسی پکار دے نے جدوں بھی محفل نبی دی سجدی عرش تو قدسی پکار دے نے کی اے بخش گئے نے جڑا بندہ ہن بھی نہ بولے اے بخش گئے نے جنا زبانا تے اج ترانا حضور دا ہے ایک منٹ پر پتر تو نہیں آکھنا جڑا حضور دا ہے بولو او بخش گئے نے جنا زبانا تے اج ترانا حضور دا ہے
قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے زمانہ میں قبلہ شاہ صاحب سے دعا دے رہا ہوں شعر سنیے علی دے بچیاں تو جد وی منگے ہیں پیر مٹھے مٹھے لونے کھٹے پیلے علی دے بچیاں تو جد وی منگی ہے سبحان اللہ تے پابندی اللہ دی قسم کسے بھی نہیں لئی کسے مسلک دے بندے نہیں لئی بھی سبحان اللہ نہیں آخری علی دے بچیاں تو جد وی منگی ہے سوچ میری تو ود کے ملے ہیں میں دس نہیں سکدا سہیل کرنا سخی گھرانا حضور دا ہے جڑا جڑا میرے نبی پاک دی آل دا صدقہ کھاندا ہے آمیں امیر غریب گدا ہے بادشاہ ہے میرا دا ایمان دے عقیدہ ہے جگ میرے حسین دا صدقہ کھا رہا ہے کائنات میرے حسین دا صدقہ کھا رہی ہے زمین والے حسین دا صدقہ کھا رہے ہیں آسمان والے محمد دی آل دا صدقہ کھا رہے نے آخری باری ہاتھ اٹھا کے آکھنا ہے قسم خدا دی میرا ایمان ہے اے محترم ذرا ایک باری اپنا کیمرہ گھمایا ذرا ماشاءاللہ قسم خدا دی میرا ایمان ہے کہ ہر زمانہ حضور دا ہے نعرہ رسالت ختم نبوت ختم نبوت نعرہ کوئی سیاسی نعرہ نہیں اے اپنے ذہن جو کر چھڑو کہ سیاسی نعرہ ختم نبوت نعرہ ہوئی لا سکتا ہے جدا بابا بھی اکو ہوئے تھا جدا ماں بھی اکو ہوئے تاجدار ختم نبوت لبے لبے بہت شکریہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بڑی عقیدت و محبت سے ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز و محتشم میرے مسلک دے عظیم جید مقتدر المشیخ جماعت اہل سنت عظیم خطباء علماء ذی وقار بالخصوص فخر السادات سید السادات جگر گوشہ سیدہ کائنات گل گلشن سیدہ بی بی زہرہ بتول سلام اللہ علیہا آپ دے لخت جگر بابا جی پیر سید ظہیر الحسن شاہ صاحب اطال اللہ عمرہ آپ تشریف فرمانے اللہ تعالیٰ مینوں تے ہن قبلہ شاہ صاحب دسے ہے براہن وڈے زیادتی کیتی نے دکھ لگے ہے اللہ اپنے حبیب دا صدقہ سیدہ بی بی بتول دی چادر تطہیر دا صدقہ اللہ ماں جی دے درجات بلند فرمائے اللہ کریم آپ نو صبر جمیل نصیب فرمائے گرامی قدر میں انتہائی مبارکباد پیش کرنا اج دی پوری جٹ برادری نو بالخصوص ساڈے چاچا جی جناب بابا جی محمد اقبال جٹ صاحب بھائی محمد نصر اللہ جٹ صاحب بھائی ذکر اللہ جٹ صاحب بھائی فخر اللہ جٹ صاحب سبحان اللہ کڈے سونے نام نے ماشاءاللہ اور بالخصوص بانی محفل میرے چھوٹے بھائی جناب چودھری ظفر اللہ جٹ صاحب میں انہاں نال وعدہ کیتا اللہ توفیق بخشی حاضر خدمت ہاں اللہ تعالیٰ اپنے کریم نبی دا صدقہ حاضری قبول و منظور فرمائے میرے تو قبل تشی شہنشاہ نقابت حضرت مولانا علامہ قاری محمد صدیق قادری صاحب نو بڑی محبت سماعت فرما رہے سو
ساڑھے چھوٹے بھائی مولانا فصیح الدین صاحب تلاوت فرمائی فخر حسان پاکستان فخر جڑا والا بھائی محمد کامران زاہد صاحب حضور دی بارگاہ وچ ہدیہ عقیدت پیش کیتی شناخان مصطفیٰ ساڑھے پیارے بھائی جناب محترم القام بھائی محمد قاسم قادری صاحب اور بابا جی پیر سید صغیر حسین شاہ صاحب اور یہ ساڑھے نکے نکے جٹ برادران ساڑھے نکے نکے جٹ برادران اللہ انہیں بچیاں دی عمر دراز فرمائے اللہ سب نو عزت عطا فرمائے اج دے مہمان خصوصی آج کے رسول جناب بھائی رانا محمد ارشد صاحب اور میرے مٹھا پیر بھائی بیٹھے کے اٹھ گیا چلا گیا جی چلو ماشاءاللہ سامعین محترم حضرات جتنے بھی تسی معزز مہمان بیٹھے ہو نہ میں مہمان ہاں نہ تسی مہمان ہو اج ساڈا میزبان ساڈا خود خدا ہے یا مصطفیٰ دی اولاد ہے کیوں کہ اے جڑے جٹ برادران نے اے مرید نے بابا جی کرما والی سرکار دے تے بابا کرما والی نو فیض ہے اعلی حضرت میاں شیر ربانی دا اے صدا تے منن والے اسی سارے بیٹھے ہاں اللہ تمام میرے بھائیاں دی جتنے ماشاءاللہ ادھر بیٹھے نے سامنے بیٹھے نے ایتھے بیٹھے نے اوتھے تک کھڑے بیٹھے نے اللہ سب نو مکہ بھی دکھائے مدینہ منورہ دی زیارت بھی عطا فرمائے میں بالکل اختصار دے نال چند گزارشات حضور دے میلاد بادشاہ سرکار دیاں گلاں میرے نبی مکرم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی دیوانو خالق المالک المولا کریم نے کائنات عالم دے اندر 124,000 کم و پیش انبیاء علیہ السلام بھیجے نے 313 رسول اس کائنات عالم وچ تشریف لے کے آئے نے میں بالکل جلدی نال محلہ گیلانی وچ آباد ہونے والوں میرے دوستو اللہ دی قسم ہے بابا جی انج کسے دا ڈنکا نہیں بجیا جویں ساڈے کملی والے مصطفیٰ دا ڈنکا بجیا سارے نبی آئے قادری صاحب کی بلا سارے رسول آئے سارے شانہ والے لیکن سارے نبیاں وچ اچا بھی ساڈا نبی سارے رسولاں وچ اچا ساڈا رسول سید المرسلین بھی ساڈا نبی بڑی مہربانی تھوڑی جی مائک دی آواز کھول دے مینوں بار بار نہ آکھنا پوے تہاڈی بڑی مہربانی بابا جانی اللہ تہانوں زندگی اے بڑے نہ بنے کوئی ٹینشن نہیں کیونکہ اسی ہلے اگے 4 مہینے چلنا ہے تہاڈے نال آئی دی کوئی مسئلہ نہیں کوئی مدینے جڑی بندی پئی نہ اوہی کافی ہے جڑی مدینے چ بنن دئیے تے اینو ہوندا وی کچھ نہیں انشاءاللہ اللہ خیر کرے گا صدقہ پیر سید جماعت علی شاہ دا اینو کچھ نہیں ہوندا خیر ہو جائے گی پیر لسانی سرکار دا صدقہ سامعین محترم حضرات سارے نبیاں چ اونچا وی ساڈا نبی سارے رسولاں چ وی اونچا ساڈا نبی بابا جان ساری کائنات وچ وی سونیا شان والا ساڈا نبی آدم سے لے کے جٹ صاحب تہاڈی توجہ حالے میرے ول کوئی نہیں سارے نبیاں چ آدم علیہ الصلوۃ والسلام ابو البشر جناب آدم سے لے کے عیسیٰ تک سارے نبی شان والے لیکن قرآن دی عزت دی قسم ہے تاریخ پڑھو کتاباں پڑھو مہربانی ایتھے چلاؤ تاریخ پڑھو کتاباں پڑھو کائنات انج کسے نبی دی آمد دے ڈنکا نہیں بجیا جویں حسین دے نانے مصطفیٰ دی آمد دے ڈنکا بجیا جویں مصطفیٰ دی آمد دے ڈنکا یا اللہ او وی تے نبی سن فرمایا ہاں او کوئی صفی اللہ سی کوئی کلیم اللہ سی کوئی خلیل اللہ سی کوئی صفی اللہ سی کوئی روح اللہ سی جدا سب تو ڈنکا بجایا او عام نہیں او کائنات حبیب اللہ بن کے آیا ہے او کائنات حبیب بن کے آیا ہے آؤ خالق کائنات قرآن سماعت فرماؤ میں قبلہ شاہ صاحب تو دعاواں لے کے اگے سفر کریے ذرا اللہ دا قرآن میرے نبی دی عظمت بیان کردا ہے زبان میں گناہگار دی فرمان مدینے دے تاجدار دا ہے اللہ دا قرآن دا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسول جنہاں نو قرآن سن کے مدار بولو نا سبحان اللہ بڑی مہربانی تساں شعر بھی سنے نے میں تانوں ایک ادا سناواں گا لیکن اللہ دا قرآن زیادہ سناواں گا کدے اللہ قرآن وچ میرے نبی دی عظمت بیان کردے نے کدے اللہ قرآن وچ فرماندے نے قل بفضل اللہ
وبرحمته فبذلك فليفرحوه فخير مما يجمعون. الله قرآن اچ میرے نبی دا مقام بیان کردا ہے جنج دے سننا چاہ رہے سنیو جائے میرے بھائی اللہ تانوں سلامت رکھے میرے دوستو اللہ دا قرآن کدی قبلہ شاہ جی میرے نبی دی عظمت بیان کردا ہے اگر بابے بوٹے دے شعر سنن لئی تیار بیٹھے ہو تے میں تانوں بابے بوٹے دے شعر سناواں اگر قرآن سنن لئی تیار بیٹھے ہو پر سینہ تیار کرو قرآن کج سننا ہے آؤ میں قرآن سناواں ظفر اللہ بھائی توجہ تسی کہہ رہے سو بندیاں نس جانا ہے ذرا ویکھو تے صحیح نا حضور دے نوکر اپنے گھراں چ واپس تشریف لے آ رہے نے اللہ دا قرآن پیاندا ہے الرحمن علم القرآن خلق الانسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط بلا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأقمام والحب ذو الأصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. ذرا طب کے بولو سبحان اللہ. بابا جی بیٹھ جاؤ مہربانی تشریف رکھو تھوڑا شکریہ بیٹھ جاؤ ایتھے کتے اللہ تانو سلامت رکھے بڑی مہربانی. خلق میں قرآن سنا رہا ہوں. خلق الانسان من صلصال كالفخار. وخلق الجن من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. ذرا ہاتھ اٹھا کر سبحان اللہ دی آواز جنہاں دا قرآن سن کے کلیجا ٹھریا بولو جنہاں قرآن سننے دا قدی بیٹھا ہے بولے بابا جی بہت شکریہ اللہ دی قسم ہے میرے نبی دا فرمان ہے جدو مومن قرآن سندا ہے او دا دل پاک ہو جاندا ہے جڑا پڑھدا ہے اللہ اونوں وی پاک کر چھڑدا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیر تاجدار ختم نبوت. تھکے تے نہیں ہو اکے تے نہیں ہو ہاتھ کھڑے کرو جڑے بیلی تھک گئے ہو. سنیو ذرا فرمایا بسم اللہ الرحمن الرحیم لقد من الله على المؤمنين اذ باس فيهم رسولا چاچا جی پچھلے نال مہربانی اترے اللہ دا واسطہ بولنے شیخ رشید بھی گونگا ہو گیا ہے
على المؤمنين مؤمنوں میں تو عدد احسان کیتا ہے حالانکہ شریع حکم ہے میرے نبی پاک علیہ السلام دا فرمان ہے شریع حکم ہے میرے آقا محبوب علیہ السلام دا فرمایا جب کسی پہ احسان کرو تو احسان کر کے پھر جتلانا پہلے دس نیا تنوں کی دیتا سی گلی گلی دستے پھردے ہونے اے وڈا آیا ظفر اللہ کالی دیتے سی احسان کیتا ہے ساڑے کی چولی بنا کھلو نیکی کیتی تے کھوچ پھیڑ دے یا اللہ تیرا اس حکم ہے کہ کسے تے نیکی کرو احسان کرو احسان جتاؤ ہی نہیں تیرے محبوب دی شرع ہے حضور دا حکم ہے پر مولا جدو واری آئی ہے مصطفیٰ کریم علیہ السلام دی بڑی توجہ اللہ دا واسطہ جی جتھے تسی بالکل تھک جاؤ گے مینوں پتہ میں چھڑ دیاں گا میں بالکل تڑا وقت ضائع نہیں کراں گا انشاءاللہ تانوں لطف آئے گا جو میں بات سنا رہا ہوں یا اللہ ایتھے حکم ہے میں تہاڈے تے احسان کیتا مومنا تے مولا وجہ کی وَإِن تَعُدُّ نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا او بندے او خدا کو تم اپنے اللہ کی کون کون سی نعمت خدا کی کس نعمت کا احسان جتاؤ گے قرآن مجید میں بار بار سورۃ الرحمن میں قرآن کہہ رہا ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ خدا کی کون کون سے نعمت کو جو جھٹلاؤ گے اتنی بڑی نعمت یا اللہ احسان نہیں جتایا ظفر بھائی توجہ ذرا احسان نہیں جتایا پر جدو واری آمنہ دے لال دی آئی جدو واری آئی سداد دے نوکر اور سنے ہو میرے نکے بھائی جدو آئی واری مصطفیٰ کریم دی احسان کیوں جتان لگ پہ ہیں فرمائی تے دسنا چانا میرے بندے ہو ایک میں سا ایک میرا محبوب سی ایک میں سا ایک میرا یار سی تے یار ایکو ہی سی تے دے تو انو چھڑیا احسان نہ کراں تے ہور کی کرایا کوئی کسے نو رانا صاحب اپنا یار دیندا ہے بولو تو صحیح کسے دا انا ہوے لولا ہوے لنگڑا ہوے پہلے تے لنگڑے نو بناندا ہی کوئی نہیں لولا ہوے وا دل کسے نال لگ جائے تے بندہ کسے نو اپنا یار نہیں دیندا پھر یار بھی محمد جیسا ہوئے محبوب بھی مصطفیٰ جیسا ہوئے تے پھر اللہ آکھے جی میں مومنوں تو اڑے تے احسان کر چھڑیا ہے یا اللہ وجہ کی یہ فرمایا گلہ مصطفیٰ دیا ہونگیاں خدا خوش ہوئے گا گلہ خدا دیا ہونگیاں سونا مصطفیٰ خوش ہوئے گا سونا مصطفیٰ خوش ہوئے گا آؤ میرے لجپال آقا کریم دے دیوانوں میں تھوڑا وقت ضائع نہ کرا جس ذوق دے اندر تسی سننا چاہندے اسے ذوق نو اگے لے چلیے میرے نبی کون ہے اندے پیارے دیوانوں میں قبلہ صداعت گرامی دی موجودگی دے اندر میرے معزز مہمان میرے ویر تشریف فرمانے میں تھوڑا جناب مہمان تسی حضور دے نوکر سارے محبت آلے ہو ماشاء اللہ اللہ کریم نے فرمایا میں احسان کر چھڑیا ہے یا اللہ اکھ دیتی ہوئے سان نہیں جتایا مولا زبان دیتی ہوئے سان نہیں جتایا ہاتھ دیتے نہیں سان نہیں جتایا یا اللہ اکھ ویکھن لئی دیتی ہوئے سان نہیں جتایا ہاتھ دیتے نہیں کام کاج لئی سان نہیں جتایا یا اللہ اکھ دیتی ویکھن لئی بابا جی سان نہیں جتایا تہاڈی توجہ دا طالبا میرے مصطفیٰ کریم دے دیوانے ہو میرے مولا اولاد دیتی ہوئے سان نہیں جتایا یا اللہ دولت دیتی ہوئے سان نہیں جتایا میرے مولا شہرت عطا کیتی ائی احسان نہیں جتایا عزت نال دوازی ائی احسان نہیں جتایا ہن تھوڑا جی اگے چلیے یا اللہ جناب آدم علیہ السلام ہے احسان نہیں جتایا جناب شیش علیہ السلام ہے احسان نہیں جتایا جناب ابراہیم علیہ السلام ہے احسان نہیں جتایا جناب اسماعیل تشریف لے کے آئے احسان
احسان نہیں جتایا یا اللہ جناب یعقوب علیہ السلام ہے احسان نہیں جتایا جناب یوسف علیہ السلام ہے احسان نہیں جتایا جناب موسیٰ کلیم ہے احسان نہیں جتایا جناب عیسیٰ روح اللہ ہے احسان نہیں جتایا جناب ادریس ہے احسان نہیں جتایا میرے مولا ایک لاکھ چوی ہزار کمو پیش انبیاء علیہ السلام 313 رسول تشریف لے کے آئے پر میرے مولا کدی احسان نہیں جتایا اور لفظ سنیا جے بابا جی جدو واری آئیے زہرا دے پاک بابے دی جدو واری آئیے حلیمہ دے دلارے دی ایک ایک لفظ دے بول دے جا جگر سمجھ آ رہی ہے جدو واری آئیے زہرا دے پاک بابے دی جدو واری آئیے جناب حسین دے پاک نانے دی جدو واری آئیے مولا حسن بادشاہ دے نانے دی جدو واری آئیے عبداللہ دے چان دی جدو واری آئیے آمینہ دے چان دی جدو واری آئیے عبدالمطلب دے پوترے دی جدو واری آئیے جناب ابو طالب دے سونے بھتیجے دی جدو واری آئیے ابو بکر صدیق دے آقا دی جدو واری آئیے عمر فاروق دے آقا دی اور جڑا بندہ نہ بولے مینو دکھ لگ رہا قبر تک کہ میں چڑھا لے آیا کی لینا جدو واری آئیے ابو بکر صدیق دے آقا دی جدو واری آئیے فاروق اعظم دے آقا دی جدو واری آئیے عثمان غنی دے آقا دی جدو واری آئیے مولا علی دے آقا دی جدو واری آئیے خدا دے خدائی دے یار دی بہت شکریہ جدو واری آئیے مصطفیٰ کریم دی میرے مالک نے فرمایا علی المؤمنین جاگ دے بیٹھے ہو میں کسے نو وہابی دیو بندی شیعہ بریلوی بنان نہیں آیا میں پیغام دینا آیا ایتھے ہر مسلک دا بندہ وچ موجود بیٹھا ہویا ہے او یار خدا دی قسم ہے چھڈو فرقیاں نو چھڈو فرقے نو حضور دے نوکر ہو جاؤ او جیویں خدا آلہ ہے ایویں قرآن آلہ ہے ایویں سونا مصطفیٰ بھی آلہ ہے میرے مالک نے اعلان فرمایا علی المؤمنین اذ بعث فیہم رسولا جدی زبان تے پیڑا رکھیا ہو نہ بولے اجے جنو قرآن سن کے سمجھ آ رہی ہے سبحان اللہ دی آواز اچھی بولو انج چس نہیں آئی میری دعا یا اللہ جڑا رات دے 12:05 دا ٹائم ہو گیا ہے اچھی سبحان اللہ کے اج راتی پنج دن پاک دا دیدار ہو جائے ہن چیک کریا جے ذرا جھٹ برادران چاچا جی ذرا تسی اچھے بیٹھے جے ویکھیا جے ذرا ہر بندے نو تہاڈے پتر دوترے پوترے بھتیجے کیویں بول دے نے میں دعا پیا کرنا یا اللہ جڑا اس تو اچھی سبحان اللہ کے اج راتی بابا جی سید محمد اسماعیل شاہ دا دیدار ہو جائے ایک باری دعا پیا دینا وا یا اللہ میرا اس تو چی سبحان اللہ بولے آج راتی میرے مدینے والے مصطفیٰ دا دیدار ہو جائے اللہ تنو سلامت رکھے پھر میں کیوں نہ کر سونے ہو اللہ دی قسم علی المومنین میں شیر نہیں سنا رہا میں قرآن سنا رہا مومنہ دے احسان ہویا ہے ہن ویکھنا وے سب تو وڈا مومن کون ہے میرے مصطفیٰ کریم دے دیوانے ہو میرے آقا خود ارشاد فرمایا جنا روحاں دے وچ جسا جسماں دے اندر جنا شکماں دے اندر محمد نور چلدا رہیا ہے اللہ دا احسان بن کے آندا رہیا ہے او ماواں وی پاک نے او بابا وی پاک او ماواں وی مومن نے او بابا وی مومن نے ہن ویکھنا آدم تو لے کے عیسیٰ تک سنو نوجوان بھائیو
آدم تو لے کے عیسیٰ تک بڑے بھائی جان جناب مصطفیٰ کریم علیہ السلام دا اے آسان بن کے نور چلدا آیا پہنچیا جناب حضرت عبد المطلب تک جناب عبد المطلب تو چلیا جناب عبداللہ تک پہنچیا کوئی بات نہیں میں کنگی دے دیاں گا تہانوں گڈی چ پئی ہوئی ہے جناب عبداللہ تک نور چلیا جناب عبداللہ تو چلیا جناب آمینہ تک پہنچیا پتہ چلیا میرے نبی دا بابا بھی مومن ہے میرے نبی دی ماں آمینہ بھی مومن ہے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ سرکار کی آمد آقا کی آمد مدنی کی آمد بہت شکریہ میرے قادری ملنگ بہت شکریہ جنہاں دا کلیجہ ٹھریا نا سبحان اللہ دی آواز اچھی بسم اللہ بابا جی جنہاں دا کلیجہ ٹھریا ہے کیونکہ اپنا حق لڑ کے لینا چاہیے دا حق کسے نو دینا حق کسے نو دینا چاہیے دا نہیں دینا چاہیے دا میرے اللہ دا فرمان ہے جنہاں نو خوش ہوئیے دل خوش ہویا بولو نا سبحان اللہ خدا دی عزت دی قسم ہے میں اپنی مثال دے لگا سنگیاں نو ایمان دے دسو چاچا جی اگر میرے نبی دے رضوی صاحب لفظ سنیا ذرا اگر میرے نبی دے بابے نے کلمہ نہیں نہ پڑھیا نا کائنات وچ حالے نے او ماں پتر ہی نہیں جمیا جڑا مصطفیٰ دا غلام بن کے اٹھیا ہوئے کہ سب تو پہلا مومن میرے مصطفیٰ کیوں کہ جب بتوں کی پوجا ہو رہی تھی بیٹھی ہو جب بتوں کی پوجا ہو رہی تھی لوگ بتوں کو سجدہ کر رہے تھے اس وقت میرے نبی کے بابا کا نام عبداللہ تھا اللہ کا بندہ اللہ کا بندہ جناب عبداللہ اللہ کا بولیں جڑا توڑے جو چنگا بندہ بولو اللہ کا بندہ میں آپ کا وقت ضائع نہیں کر رہا بالکل بالکل تھوڑا سا وقت آپ کا لینے لگا ہوں اللہ کا بندہ جناب سیدنا عبداللہ پاک میرے نبی دا بابا اللہ دا شان بن کے نور میرے بسم اللہ میرے مصطفیٰ کریم دے بابا مبارک جناب حضرت عبداللہ سرکار تک جدو پہنچیا نا ایک لفظ سنیا ہے جتنا تسی سارے حسین دے بادشاہ دے نوکر بیٹھے ہو خدا دی قسم ہے نوری فرشتے نا میرے نبی دے بابا عبداللہ دا طواف کر دے سن پہلی واری بھی نہیں آیا میں ذمہ داری نال بات عرض کر رہی ہوں فرشتے طواف کرنا یا اللہ وجہ کی ہے فرمایا فرشتے سلامی پتا دے دے نے انہ وچ میرا یار کملی والا مصطفیٰ آ گیا انہ وچ میرا کملی والا مصطفیٰ آ گیا ہے ایماندار نے دسو جنہاں دی پشت چاوے تے فرشتے سوال سلامیاں دین جس ماں دے شکاں میں چاوے فرشتے سلامیاں دین تے جنہاں دے وچ مصطفیٰ آ گیا ہونا سجے کھبیاں قسم چکی ہوئی ہے مولوی صاحب اسی گھر نہیں بول دے تیرے نال کتھوں بولاں گے گھر بھی نہیں بول دیا سی اتھے بھی ہاتھ بن کے کھلوتے ہیں بسم اللہ جو کہی جائی کہا جا وہ بندہ کدی نہیں بولے گا جنہوں پتا میں حضور دی گل کر رہا ہوں سبحان اللہ دی آواز اچھی بولو در آپ کا شکریہ حضور دے پاک ابا جی جناب حضرت عبداللہ پاک آپ دی پشت مبارک سے رجب دا مہینہ جمعرات دا دہاڑا جناب سید آمینہ نال آپ دا نکاح ہو گیا
جناب سید امی آمینہ سے نکاح ہو گیا رجب دا مہینہ جمعرات دا دن سیدہ فرما دیا نا جدو میرا نکاح ہے نا اللہ دا احسان بن کے کملی والا مصطفیٰ میرے شکہ میں آنا سی رات دا وقت ہویا اے جتنے تسی حاجی ماشاءاللہ ایتھے بیٹھے نے کہی اللہ سب نے مکہ مدینہ وکھائے او حجر مبارک جتے حضور دی امی تے ابے دا نکاح ہویا جتے تشریف لے کے آئے الحمدللہ تہاڈے اس نوکر برا نے ایک واری نہیں اس گھر نو 21 واری ویکھیا ہے الحمدللہ اللہ دے فضل و کرم نال سرکار دی محبت نال حضور دی کرم نوازی نال جتے حضور دے ابا جی دا نکاح ہویا تے سیدہ بی بی پاک دلہن بن کے آئیاں او گھر اج بھی موجود ہے لائبریری بڑی ہے مکہ المکرمہ کے نام سے بات سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی مکہ المکرمہ کے نام سے وہ آج بھی لائبریری بنی ہوئی ہے تو سرکار کے دیوانو جہاں حضور کی تشریف آوری ہوئی حضور کی اماں فرماتی ہیں ہمارا نکاح ہو گیا رات گزری جناب سیدنا عبداللہ پاک سے میری ملاقات ہوئی یہ شرعی حکم ہے ملاقات ہوئی تو جب تہجد کا وقت ہوا تو جناب آمینہ فرماتی ہیں جناب عبداللہ سے مصطفیٰ احسان بڑھ کے میرے شکم میں تشریف لائے جب میں اٹھ کے بیٹھی تو میرے حجرے سے اللہ اللہ کی آوازیں آنے لگ گئی جڑے بندے کو خوشی ہوئی ہے بولو میرے حجرے سے اللہ اللہ کی آوازیں آنے لگ گئی میں عرض کی تھی یا اللہ اے کون ہے بندہ ہی نظر نہیں ہوندا آواز دین والا فرما آمینہ اے رب دا 70,000 فرشتہ تیرے گھر خدا دا شکر ادا کرنے واسطے خدا دا ذکر پیا کردا ہے کہ اج مصطفیٰ دا نور آمینہ دے شکم وچ آ گیا آؤ 10 to 15 منٹ دا مہمان 16 منٹ نہیں ہوئے گا بڑی توجہ میری سرکار دے دیوانو میرے لجپال قبلہ بابا جان بھائی محمد کامران زہ صاحب بھائی محمد قاسم علی قادری صاحب میرے قبلہ بابا جان لانا محمد ارشد صاحب بھائی ظفر اللہ صاحب جتنے جٹ برادران شہزادے ہو ذرا غور نال سنیا جے میرے محبوب دیاں گلاں جناب سیدہ امی آمینہ فرماؤندیاں نے اج تہجد دا وقت ہویا سویر ہو گئی اج میں اٹھیاں میرے دل وچ خیال آیا آمینہ ذرا جا اللہ دا شکر ادا کر کے آ اللہ دے گھر خانہ کعبہ جا بڑی توجہ میرے جتنے جوان بیٹھے ہو جا اللہ دے گھر دا طواف کر کے آ جناب آمینہ پاک ارشاد فرماندیاں نے میں خانہ کتابہ دے اندر یقین جانو جناب بی بی آمینہ فکار فرماندیاں نے اج میں اٹھ دی تے چلدی گئی اج میں جدو مکے دے قریب گئی ہاں اج نکیلے نکیلے پتھر میرے پیراں دے اندر پہلے چبدے سن اج میں قدم رکھے آئے اج پتھر میرے تیرا تھلے گلاب بن گئے میں ایک پتھر نو چکیا تے پوچھیا اوے پتھرا میں کل آئی سا تو پتھر بنیا سے میں پرسو آئی آ پتھر بن کے چبدارے آئے اج میرے پیرا تھلے گلاب کیوں بنے آئے اج پتھر بول کے آندے آمینہ کل کل آئے سو اج تہاڈے شکا وچ ساڈا یار محمد آ گیا ہے اج ساڈا یار کملی والا آ گیا ہے تے انہاں بھی خوش ہو کے آکھے آئے تے اسی بھی خوش ہو کے آکھنے فضل رب اولا اور کیا چاہیے اے میں جٹ برادران نو تحفہ دے رہی ہاں مل کے آکھنا ہے فضل رب اولا اور کیا چاہیے فضل رب اولا اور کیا چاہیے فضل رب اولا اور کیا چاہیے ہم مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے علی بھائی ایک واری ہر بندے دا ہاتھ کیچ کری ویکھی کنو کنو حضور ملے نے مل گئے مصطفیٰ اور کیا یہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے
حضور ملے نے نا اپنے مسلک نو چھڈ کے مسلمان ہو کے انج کر کے آکھنا مل گئے مصطفیٰ کیا چاہیے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ بندے دے منہ چیک کریا جے آمد مصطفیٰ سرکار کی آمد لجپال کی آمد لجپال کی آمد سونے کی آمد مرشد کی آمد تاہا کی آمد ساول کی آمد دھیرا نہیں بولنا ساول کی آمد اج دسنا جڑا والے جی محلہ گیلانیاں دے اندر نبی دے نوکر ظفر جٹ صاحب نے چاچا جی نے ویران نے اپنے نبی دا جشن منایا ہے اج جڑا والے دی گلی گلی چ آواز ہے سرکار کی آمد لجپال کی آمد مرشد کی آمد تاہا کی آمد ذرا پیار سے بولو ذرا ہولی ہولی ذرا ہولی ہولی ذرا ہولی ہولی ذرا دھیرے دھیرے ذرا دھیرے دھیرے جڑے کھڑے ہو تہاڈا وی امتحان ذرا دھیرے دھیرے آخری واری آخری ذرا کج بج کے بولنا ہے ذرا دھیرے دھیرے ذرا ہولی ہولی للکار کبالو مرحبا للکار کبالو مرحبا تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے بڑی مہربانی بڑی مہربانی جنہاں دا کلیجہ ٹھہریا ذرا سبحان اللہ بہت شکریہ آؤ میں اختتامی لفظ سناوا یقین جانو میرے نبی دی اما فرماؤندیاں نے اے سونا محمد کریم علیہ السلام میرے شکم دے اندر آ گیا ایک مہینہ گزریا دوجا مہینہ گزریا میرے چھوٹے بھائی میرے والدرا تیجا مہینہ گزریا اچانک مینو خبر آ کے ملی ہے آمینہ تیرے سر دا سائی جہان تو چلا گیا ہے تیرا عبداللہ چلا گیا ہے ایمانداری نال دسو شاہ صاحب رون لگ پئے آکھن لگے بھائی جان میری ماں جہاں تو چلی گئی اور جنہاں دا باپ ٹر جائے او ماواں بچیاں روندیاں نے جنہاں دا خاوند ٹر جائے او بیبیاں روندیاں نے جنہاں دا ویر ٹر جائے او بھرا روندے نے جدوں رسول کائنات دا بابا ہلے تین مہینے دا میرا نبی ماں دے شکم وچ نے میرے نبی دے بابے دا انتقال ہو گیا میرے نبی دی اما صبح روندی ہے دوپہر روندی نے دیگر ویلے رونا آ جاندا ہے جدو کھانا کھان سر دا سہی یاد آیا جدو کپڑے پان سر دا سہی یاد آیا جدو کوئی خریدن والا مال آیا ادو سر دا سہی یاد آ جائے اے میاں صاحب فرما دے نے اے باپ مرے سر ننگا ہوئے بسم اللہ بسم اللہ مہربانی باپ مرے او سر ننگا ہوئے اتے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا تے کون کرے رکھوالی شاہ صاحب دی نظر لفظ کر رہے ہیں میاں صاحب فرما دے رہے ہیں او ویر ویران دے دردی خود
یار محمد اتے ماوا اٹھنیا چھا میرے نبی دی ماں صبح رونا شامی رونا اللہ واسطے اس جملے نو سنیا جے بس مکوا میرے نبی دی ماں ایک دن روندیاں روندیاں بڑی یاد آئی اللہ دے گھر خانہ کعبہ چلیاں گئیاں بابا جی جا کے بھائی جان اج کعبے دا غلاف پکڑیا اللہ واسطے توجہ کریا جے کعبے دا غلاف پکڑ کے اج آسمان وال چہرہ کر کے آندیاں نے او میرا مولا تو تے جاننا ہے میرا زندگی دا ساتھی چلا گیا ہے میرے مولا تسی جان دیو میرے دکھاں دے سکھاں دا ساتھی تر گیا ہے ہن کو جملہ سنیا جے جے اندر دل موجود ہوے تے دل دے اندر دھڑکن موجود ہوے دھڑکن دا نام میرا مصطفیٰ دی محبت ہوے او بندہ ضرور سنیا جے تے بی بی رو کے آندی نے مولا مینوں صبح شام عبداللہ دی بڑی یاد ہوندی ہے یا اللہ مینو عبداللہ دی نشانی دے دے یا اللہ مینو عبداللہ دی نشانی دے دے جڑا میرا سکون بن جائے سنیو محلہ سیدہ گیلانی والے ہو لفظ سنیا جائے سیدہ رو کے اندیاں مولا میری زندگی دا سکون مینو مل جائے میری دعاواں قبول کر لائے اللہ دی قسم ہے ہاتھ بگا بچ آواز آئی آمینہ رونا بند کر دے تینوں انج دا پتر دیا گا جڑا رب دا بھی سکون ہوئے گا جگ دا بھی سکون آپ کو سلامت رکھے وقت گزرتا گیا ٹائم گزرتا گیا چار ماہ سے نو ماہ گزر گئے حضور کی ولادت کا وقت ہو گیا اگر آپ کہیں تو میں سنا دیتا ہوں دعا مانگ دیتا ہوں نہیں تو آپ کا ارادہ ہے تو پڑھتا ہوں ورنہ دعا مانگ لیتا ہوں کیا ارادہ ہے آپ کا ہے ارادہ سننے کا دو چار منٹ اور لے لوں آپ کے کیوں جی جٹا بھیا حضرات گرامی قدر میرے کریم نبی علیہ الصلوۃ والسلام دی اما پاک فرماندیاں وقت ولادت پلیز وقت ولادت قریب میں عرض کیتی مالک جدے سکون دا وعدہ کیتا سی اودے آن دا وقت ہو گیا ہے میرے گھر تے کوئی دائی بھی کوئی نہیں اچانک دروازہ کھلیا تے چار خاتون میرے گھر آ گئیاں ایک میرا پیر چمیا ایک میرا متھا چمیا ایک ہاتھ چمیا ایک کندھے دبان لگ پئی ہن سنیا جے جڑے پیر چمیا تے بی بی پاک فرماندے میں اٹھ کے بیٹھی تے میں کہو میرے پیر چمن والی کون ہے فرمایا میں جناب حاجرہ اسماعیل دی ماں تیرے پیر پہ چمنی ہاں جنے متھا چمیا اما جی تسی کون ہو فرمایا پتر میں آدم علیہ السلام دی بی بی ہاں اونج تے کائنات دی ماں ہاں اج مائی بن کے نہیں آئی تیرے محمد دی دائی بن کے آئی ہاں میں بالکل اختتامی لفظ کہہ رہا ہوں مصطفیٰ دی دائی بن کے آئی ہاں حضور دی اما فرماندے چٹے رنگ دے پرندے میرے گھر دا طواف کرن تے میں پوچھے آؤ پرندے ہو تسی کادے واسطے آئے ہو اج چھوٹی چھوٹی چنجاں چ بول کے بی بی اسی کلے نہیں آئے مشرق والے مغرب وچ نے مغرب والے شمال وچ نے شمال والے جنوب وچ نے اج پورے جگ تے اکو ہی آواز آ رہی ہے لوکو خوشیاں مناؤ اج کملی والا مصطفیٰ آ رہا ہے خوشیاں مناؤ کملی والا مصطفیٰ آ رہا ہے تے میں قبلہ دا حکم پڑھ کے اجازت چاہ رہا ہوں پھر ہس پھس یہی آواز آ رہی ہے جشن سہنے دے منائے تے کمیرے دی نہیں جشن سہنے دے منائے تے کمیرے دی نہیں
جڑا جڑا حضور دے جشن وچ خوش ہو کے بیٹھا ہے آکھو ذرا جشن سخنے دے منائے دے خمیر دی نہیں کیت سرکار دے گائے دے خمیر دی نہیں جشن سخنے دے منائے دے خمیر دی نہیں ہن میرے نال آکھنا ذرا آمد مصطفی مرحبا مرحبا جشن سخنے دے منائے دے خمیر دی نہیں مارا کھا کھا کے قدا نالے داسی کعبے دی چھت تے کھڑا ہو کے ہوکے داسی کی او یار لئی او یار لئی مارا جکھائے تے کمیر دی نہیں جڑا جڑا حضور دے جشن چاہے بیٹھا نا میرے نے نکے بھائیاں واسطے دعا کرن خدا دی قسم ہے میرے سبید سارے آنکھ نے اج کر کے جشن سہنے دے منائے دے خمیر دی نہیں آمد مصطفی بیٹا تو نہیں بولنا ایک واری بابا جی تسی بھی سپیکر بند کر دینا انہاں دی آواز سننی ہے جڑے بیٹھے نے آمد نجبال کی آمد سونے کی آمد پیارے کی آمد بڑی مہربانی جشن سونے دے یہ تے کمیر دی نہیں جشن سونے دے منائے تے کمیر دی نہیں جشن سونے دے منائے تے کمیر دی نہیں جشن سونے دے منائے تے کمیر دی اچھا میرے حضور آ گئے میرے حضور بالکل اختتامی تے ایک گل میں اپنے پاک حسین دی نہ کیتی نا سخی بادشاہ دی گل نہ کیتی نا اوئے بچیو میرا پتر اللہ تعالیٰ مدینے لے جائے میرے نال جاؤ میں تعالیٰ حضور دی بارگاہ وچ ایک ایک نو پیش کراں سلام واسطے ایتھے میرا بیٹا بیٹھ جاؤ بہ جاؤ میرا پتر تسی بڑے اچھے ہو بابا تو بھی بہت اچھا ہے ماشاءاللہ ساری پھیری تو لئیے تے بڑی خدمت ہوئی ہے ماشاءاللہ بہ جاؤ بابا بہ جاؤ ایہو جہا بندہ سانو نہیں لگتا چنگا چاچا اسی ہر جگہ تے ہر بندے دی خدمت کرنے انہاں نو پتہ ہے تے انج دا بندہ اچھا نہیں ہوندا تہاڈی مہربانی اے لا پھڑ قرآن اے لا اٹھلا ہوں پڑھ لا کمبے تو بس ملا کمبے تو ارا ہو جا کتے ساڈے جمے لگدا ہے ادھر ہو جا تیری مہربانی تیرا شکریہ اینا کہ جٹاں دے جمے لگے وے اوتھے گیا سی تو میرے محترم حضرات مہربانی شکریہ تہاڈا بابا جی سنیا میرے بھائی بیٹھے ہو اللہ تانوں سلامت رکھے ویر جی حضور دی ولادت ہو گئی اللہ دی قسم ہے ارشد بھائی میرے آقا دی ماں نے ایک واری نہیں آکھیا میں منڈا جمے شکریہ بیٹے رسول دی امی نے ایک واری میں نہیں آکھیا میں چھور جمے ہیں میرے کریم نبی دی ماں نے ایک واری نہیں آکھیا میں بال جمے ہیں ماشاءاللہ میں بھی آکھا بھی علی دا پنجا کیوں نہیں آیا گھنٹے بعد آیا آ تے گیا نا ماشاءاللہ اے یار ہے ساڈا اللہ انہوں صحت دے گرامی قدر میں لفظ تین بولے نے ایک واری میں نہیں آکھیا کہ میں منڈا جمیا کسے دے مسلک تے اعتراض ہوئے تے میرا بھائی مینوں ہنے کھڑا ہو کے سوال کر سکتا ہے نہیں تے مینوں وکھاوے کہ حضور نے دی ماں نے آکھیا میں منڈا جمیا میں چھور جمیا میں بال جمیا حضور دی ماں جدو بھی فرمایا ہے ایک کوئی لفظ آکھیا خارج منی نور راجا منی نور اچھا ایک بندہ میں لگا مولوی صاحب جی کی ہے جی تسی دیکھو نا
کو نور مانتے ہو قرآن بھی تو نور ہے میں کہ تینوں کنے آ کے اسی انکار کیتا ہے تواڈے تے سوال ہے میں کہ بھائیان اے دسو قرآن پہلے میں یا نبی پہلے میں او جی ابھی تو نا مجھے نہیں پتا میں ذرا شیخ رہا سیکھ نہیں میں شیخ رہا اچھا وہ پھر کلکلاڑ جاندا نا میں شیخ رہا ہوں میں کہ یارویں دا حلوا کھایا کر ہیں شیطان دے در دی نوکری کریا کر ہیں تے تینو انشاءاللہ اے شیخنی میخنی جڑی نا اے انشاءاللہ کلکلے مل کے باہر آ جان گی ہیں ہاں نہیں تے پھر اج کل دے شوار میں کھا کر مرچاں چیتی پاندے نے پھر تینو پتہ لگے کہ بے شیخ میخ جڑی ہو کیویں ہو خدا دی قسم میں کہ جی بھائی جی ایک قرآن پہلے میں یا نبی پہلے جی او جی میں بھی شیخ رہا ہوں میں کہ بھائی لڑائی کوئی نہیں تیرے نال آ جا لنگر کریے آندا چنگا چوکھا کرایا جی میں کہ چنگا ہی کھواواں گا آپ چنگا کھائی دا الحمدللہ سیداں دے در دے نوکر تے سونا کھاوی دا آ جا چنگا کھواواں گے جٹاں دے براوا کوئی چھوٹی موٹی یاری تے ہے نہیں ہے تے جٹاں نال بندہ یاری لا کے تے پھر دل چھوٹے رکھے ٹینشن نہ لے پتر سپیک نو بند رکھ جڑا پہ آندا نا بند کرا اونوں کدھر آلے بند رکھ بند رکھ کچھ نہیں ہوندا شامی نے کہا میں قدر حضرات میں کہ جی قرآن پہلے بالکل اختتام سے کہہ رہا ہوں قرآن پہلے میں یا نبی انہوں نے کہا جی مجھے نہیں پتا قبلہ پھر آپ بتا دیں میں کہ بولے یاد رکھ قرآن بعد میں ہے نبی بعد نبی پہلے میں کیونکہ قرآن کو نسبت ہے میرے مصطفیٰ سے قرآن کو نورانیت ملی میرے مصطفیٰ سے پھر ماننا پڑے گا قرآن بھی نور اور مصطفیٰ کی ذات بھی نور محمد کا حسن بھی نور مولا حسین بھی نور کرما والوں کے مریدوں سید آدھو کو بابا جی ذرا ہوں تھوڑا جا اپنی شفقت نہ چلانا جو سونا چلایا تو سی ماشاءاللہ تھوڑی جی ڈلے بڑھا دینا میں ایک شیر پڑھوں ہاں تو اجازت چاہ رہے ہیں سید آ خدا دی قسم ہے جس بندے نے اس گھر دی نوکری کیتی ہے وہ کدی کمی نہیں ہوئی انہوں اللہ نے انہوں جہان اچھ عزت دیتی ہے جیڑا گھر نال بدخار بنیا نا جنہیں اس گھر نال خدا دی قسم ہے اگر تھوڑی جی بھی بدخوئی کیتی ہے پھر اجڑ گیا اودے زمانے تے عزت ہی نہیں رہی کیونکہ جنہیں اس گھر نال پیار کیتا او جبریل سردار فرشتیاں دا بن کے اٹھیا ہے پھر ساڈا ایمان تے عقیدہ ہے دین بچا گئے لال تین بچا گئے لال علی دے لال علی دے کہ تسی سیدہ نے مرید سنیو تین بچا گئے حالے نہ سٹیو جے تو میرا حق کھلوتے رہو جے تو حق بنے تو سٹیو جے تین بچا گئے لال علی دے کال نبھا گئے لال علی دے تین بچا گئے لال علی دے لال علی دے تین بچا گئے لال علی دے اے کال نبھا گئے لال علی دے تین بچا گئے لال علی دے لال علی دے شیر سنو آخری شیر سنو ذرا لوگا کولو قرآن کی سننا کھولو قرآن کی سننا قرآن سنا گئے جنہ دے ہتھاں چ طاقت کوئی نہیں نہ بولیا جے قرآن سنا گئے او لال علی دے او دین بچا گئے لال علی دے دین بچا گئے لال علی دے آخری تحفہ سارے بھائیوں کو میرے حسین نے ہمیں سبق دیا کیا باطل یقین
هرگز نہیں جھکنا جنہاں دے ہاتھ وچ غازی عباس نے طاقت دتی او ہاتھ چکیا جدرا باطل اگے ہاتھ چکی رکھیو باطل اگے هرگز نہیں جھکنا کیوں سبق پڑھا گئے لال علی دے لال علی دے حیدر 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 علی ہر بندہ کیچ کری ہن جنے بندے دی فکھے چوں چیک کر رہے حیدر نکل رہا کہ نہیں نکل رہا حلالی موالی اونچی آکھے ذرا حیدر حیدر حافظ صاحب دا ایکو شعر پڑھ دیا میں نیوا میں نیوا میرا مرشد اچا تے میں اچیاں دے سنگ لائی بھلا خوبے اویوں نہ اچیاں دا باہو جنا نیویاں نال نبھا لقد من الله على المؤمنين اذ باث فيهم رسولا مومنو تواڈے تے احسان کیتا ہے اپنا سجڑ تانوں دے چھڑیا ہے اپنا یار تانوں دے چھڑیا ہے چاچے ہو میرے بابے ہو او محبوب دی آمد ہوئی آ بابا منڈی چ وک جاندا سی آواز اج تو بعد بابا وکے گا نہیں میں جنت دے اٹھے دروازے اٹھا کے پیو دے متھے چ رکھ دتے نے جڑا صبح سویر اٹھ کے اپنے بوڑھے باپ دا چہرہ ویکھے گا میں محمد دا وعدہ ہو گیا ایک اللہ حج مقبول دا ثواب عطا فرمائے گا میں رزلٹ دے رہا میلاد پاک دا ماں دے قدمہ تھلے جنت رکھ دیتی ہے میں عرض کیتی مدینے دے تاجدارا ماں محلے گیلانی دی ہوئے اگر گوبر اچ پیر ٹر جائے اڈیاں پھٹ جان کتے جنت نکل تے نہیں گئی فرمایا نہیں جیڑا نوجوان کوئی اپنی ماں دے قدم چمے گا میں محمد دا وعدہ ہو گیا میں انہوں جنت لے کے دے دیا گا جیڑی بیٹی وک دی کئی بندے آندے نے میلاد کتے لکھے ہے میں انہوں ایک کوئی گل کرتا کوئی کدی نہیں انہوں نے بحث کی تھی میں کہ بیٹی ہے تیرے گھر آندے ہاں جی میں کہ جا اپنی تھی انہوں پوچھ پتر تیرا پاپا تینوں پوچھدا ہے اے دس حضور دی آمد تو پہلے تیرا کی حال سی جڑا جواب تیری بیٹی دے وے مینوں لکھ کے ضرور بھیجی جواب اکو ہی ملے گا بابا اسی تے وک جاندی سا اسی تے زندہ دفن ہو جاندیاں سا سانو زندہ دفن ساڈا باپ کر چڑھدا سی جدوں دا آمینہ دا چن محمد آیا ہے تے کملی والے مصطفیٰ فرمایا جی دے گھر ایک بیٹی آ گئی خدا دیا نو رحمتا او دے گھر تشریف لے کے آ گئی نے جتنے میرے چٹیاں داڑیاں نے بابے بیٹھے ہو میں تواڈے تے سوال چوک کے جا رہا ایمان دار نہ دسیا میں اس نبی دا میلاد نہ مناواں جنہیں آ کے عصر دی نماز پڑھ کے اپنے بوڑھے ماں باپ دے درمیان وچ بیٹھ جا ادھر ماں نو ہسا ادھر پیو نو ہسا تیرا بابا ہس پیا میں محمد وعدہ کرنا ہسانا تیرا کم ہے جنت میں مصطفیٰ لے کے دے دیا گا مینو دسو کہ لانی محلے والے ہو اپنے تفرقہ فرقہ فرقی چھڈ کے خدا دی قسم مسلمان بن کے جواب دیو کیا اس نبی دا میلاد نہ مناوا جنہیں باپ دے متھے جنت رکھ دیتی ہے جواب دیو آخری واری بولے آجے تے جنے بن کے بولے آجے کیا اس میں اس رسول دا میلاد نہ مناوا جنہیں ماں دے قدمہ تھلے اٹھے جنت رکھ چھڈیے کیا میں اس نبی دا میلاد نہ بناوا جنہیں بیٹی دی آمد رحمت آگ چھوڑیا ہے بس اتنی بات سوچا اس نبی نے علیہ السلام نے فرمایا
اللہ کو راضی کرنا چاہتے ہو تو پہلے ماں باپ کو راضی کر لو. ماں باپ راضی، خدا راضی. خدا راضی کرنا چاہتے ہو نماز پڑھا کرو، وعدہ کرو نماز پڑھو گے. ہاتھ نہیں کھڑے کراں دا. روٹی کھان دا پتا جے ہے کہ نہیں پتا؟ بہتا پتا ہے. ایک دی جگہ تے دو دی جگہ تے تین، آلو دی جگہ تے ککڑ، ککڑ دی جگہ تے جناب چکن مٹن سب کچھ پتا ہے. نماز دا کیوں نہیں پتا؟ انگریز یہودی چاہندا سی کہ انہاں دے ہتھاں چ موبائل دے دیں، اذان دا وقت ہوے ایک گم ہو جان، نماز دا ٹائم ہوے جوان گم ہو جان. جوانو پردیشیاں ہتھ بننے تھوڑے اگے، میں گناہگار دے جڑے ہتھاں دی لج رکھے آجے. جدوں اذان ہوے تانو سیدہ زہرا دی چادر دا واسطہ، ایڈا وڈا واسطہ دے چلے آجے. اے او واسطہ ہے اللہ دی بارگاہ چ پئیے تے رب وی من جاندا. یار تسی تے خدا دی مخلوق ہو. ہاتھ جوڑ کے تہاڈے اگے ہاتھ پہ بننا، اذان دا ٹائم ہوے سارے کام چھڈ کے اللہ دے گھر نو آباد کر. اور اج دی اسی پوری محفل جٹ برادران دی اپنے فلسطین بھائیاں دے نام پہ کرنے ہاں، اور دعا پہ کرنے ہاں انہاں واسطے اللہ انہاں نو فتح عطا فرمائے. اے ہن تے موقع ہے معراج بیان کرن دا. او مسجد اقصی جتھوں امام الانبیاء علیہ السلام نے ابتداء خدا دی ملاقات کی تھی. لیکن ایک جملہ کہہ کے اجازت چاہن لگا، بھائی نو فون آ رہے نے، اے نو وے دوبارہ پھر کدی میں اس محلے بڑا ہی نہ. میرے بھائیو یقین سے سنیے، اے او مسجد اقصی جیدے وچ حضور تر کے آئے، ایک او بھی موقع آیا جدو میرا مصطفیٰ مکے سی نا، اے مسجد اقصی مکے تر کے میرے مصطفیٰ دے گھر دا طواف کر دی رہی ہے. اور 17 مہینے تک میرے رسول نے ایدے وال منہ کر کے خدا دی عبادت کیتی ہے. اے او مسجد اقصی ہے جتھے ابتداء مصطفیٰ اللہ دی معراج واسطے گئے نے. دعا کرنے ہاں صرف کھوکھلے مسلمان نہ بنو، عملی پیجامہ پہناؤ اپنے اندر. اے دو چار چھ بندے 10 بندے کٹھے ہو کے چوک تے کھلو کے ٹھک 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 فوٹواں بڑوائیاں تے جناب بھیج دیتے ہیں جی فلسطین یک دے اظہار ہو رہا ہے، یہ جھوٹ ہے. اگر کچھ کرنا چاہنا تے قلم اٹھا، قلم اٹھا، یک جا ہو جا. کافر کٹھے ہو گئے، تسی مسلمان حالے تک اسے چکرے چ پئے ہو. وہ آندے جی وہابی ہے، دیوبندی ہے، شیعہ ہے. آج یہودی کٹھے ہو کے انہوں نے کٹ دینے پہ ساڑی حکومت بولی ہے. ایتے سیاسی سماجی شخصیت بیٹھے نے، کوئی ناراض نہ ہوئے. کتے گیا وہ کاکڑ پھاکڑ بولی حکومت. کاش آج جیوندہ ہوندہ میرا بابا خادم. بابا جی ایک منٹ یہ بند کر دے جی، یہ بڑا بڑا سہارا ہے ساڈا ہے. یہ بندے وچ بولتے نہیں. اج ہوندا بابا جنہیں خدا دی قسم ہے کفر دی اکھ وچ اکھ پا کے، میری 4 ایڈیاں نے تے چارے بند نے پتا چلیا وہ جس خادم دا نام ایڈا بھارا ہے وہ دا حسین کڈا کو بھارا ہو سی. یار وہ دا حسین کتنا کو بھارا ہو سی. او بابا خادم حسین جڑا کفر دی اکھ وچ اکھ پا کے آندا سی، اوئے کافرو تانوں نہیں پتا، بس انہیں جانا انہیں مانا، نہیں رکھا غیر سے کام، للہ الحمد کہ میں دنیا سے مسلمان گیا. ایک واری آکھو لبیک یا فلسطین، لبیک یا اقصی، لبیک یا اقصی، لبیک یا کیونکہ بھائی امیر المجاہدین بھائی حافظ سعد حسین رضوی صاحب نے کل انشاءاللہ اعلان کرنا ہے کہ ہم نے لبیک یا اقصی کا مارچ کب کرنا ہے. تو دوست آپ آؤ گے؟ تیار رہو گے؟ وہاں کو مار کٹائی نہیں ہونی، اٹھو گے؟ ایک کیونکہ آج اٹھنے کا وقت ہے. صرف غلامی رسول میں موت بھی قبول ہے، پھر موت قبول ہے تو پھر اٹھنا بھی قبول ہونا چاہیے. ایک باری دو باری میرے نال نعرہ مارنا، ایک باری آخنا لبیک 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 یا رسول اللہ لبیک.
اج بھی میرے بابا دی اج بھی میرے بابا دی کیا بات کیا بات اج بھی میرے بابا دی اج بھی میرے بابا دی بس بہت شکریہ میں تمام جٹ برادران کا انتہائی مشکور ہوں بالخصوص قبلہ شاہ صاحب اور اپنے حضور دے سنا خانہ دا تسی مصروف لوگ ہو یار تہاڈی بڑی مہربانی تسا ٹائم دیتا ہے بڑے بھائیاں دا معزز مہمان بہت شکریہ رانا صاحب اللہ آپ سب کو دارین کی ساتھ نصیب فرمائے شکریہ بھائی جان کسی بھائی نو میرے خطاب تے اعتراض تے نہیں بولو راضی جائے ہو چلو انشاءاللہ کل مغرب تو بعد ایک مرتبہ خطاب ہے 100 کیڑا چاک کے بھیا 650 ادت نہ ایڈا بڑا ہے غفور ایک چاک چٹھیاں دا پورے 6 بجے خطاب ہونا ہے تے پورے 7:15 مکھ جانا ہے اے تو انوں بھی دسن دے اے تھوڑی بڑی مہربانی باویں بٹھا لوے اجے تے باویں خطاب کرا لوے اجے صدی احمد یاد رکھنا بہت شکریہ جی بڑی مہربانی کھڑے ہو کے ایک شعر درود و سلام دعا